عطا فرما۔ اللہ رمضان دے جمعے ساڑے واسطے باعث خیر اور باعث برکت بنا، رمضان دے ایام ساڑے واسطے باعث برکت بنا، رمضان دیاں راتاں ساڑے واسطے باعث برکت بنا، رمضان دا ہر لمحہ ہر منٹ سیکنڈ اللہ ساڑا واسطے باعث برکت بنا۔ اللہ اسی تیرے بندے ہاں، خواہ چنگے ہاں خواہ مندے ہاں، آخر تیرے بندے ہاں، اللہ ساڑے گناہاں نو معاف کر دے، اللہ ساڑے صغیرہ کبیرہ گناہ معاف کر دے، اللہ جنہیں ساڑے فوت شدگان نے سب دی بخشش فرما دے، اللہ جنہیں ہسپتالہ کرانج بیمار نے شفاواں دے دے، اللہ میرے امی ابو چاچو جیتے لیٹے نے انہاں دیا قبرانو اپنے نور نہ منور فرما، اللہ میری اہلیہ جنہیں اس مرکز دا بیانہ مکان ویچ کے دیتا، اللہ او دی قبر نو جنت دی کیاری بنا، اللہ میرے بھائی عبدالحفیظ ثاقب دی قبر تے کروڑاں رحمتہ نازل فرما، اللہ جنہیں اس مجمع بے اولاد نے نورینہ اولاد